محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ بڑی خوشی دی بات ہے، قائد یوتھ فورس اور مفکر اسلام جامعہ منانیہ وزیر آباد دے خطیب حضرت مولانا حافظ محمد ابراہیم محمدی صاحب صدر اہل حدیث یوتھ فورس ضلع گجرانوالہ، جو کہ الحمدللہ وزیر آباد تو ساتھیاں دے نال قافلہ رہ کے اس کانفرنس کے اندر آئے نے، میں انہاں دا شکریہ ادا کرنا اور محترم جناب ساڑی جماعت دے محقق عالم دین حضرت مولانا قاضی عبدالوحید صاحب شیرے کوٹ تو قافلہ لے کے الحمدللہ کانفرنس کے اندر تشریف لے آئے نے۔ اللہ پاک انہاں دی بھی محبت محنت کوشش کاوش قبول فرمائے۔ میں بلا تاخیر دعوت خطاب دینا چاہنا مناظر اسلام خطیب العصر جماعت محقق عالم دین حضرت مولانا محمد نواز چیمہ صاحب انہاں دی خدمت عالیہ دے اندر گزارش کراں گا کہ جناب سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں دی شان اندر چون خلیفیاں دے انشاءاللہ تذکرے ہونگے۔ مولانا محمد اسماعیل عتیق صاحب اللہ دے فضل و کرم دے نال انشاءاللہ وہ بیان کرنگے شان سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، اور جناب حضرت حافظ محمد عثمان شاکر صاحب بیان کرنگے سیرت حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ انشاءاللہ اسی طرح حضرت ربانی صاحب سیرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ تذکرہ کرنگے۔ میں دعوت خطاب دیاں گا جناب مناظر اسلام حضرت مولانا محمد نواز چیمہ صاحب۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفا، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، اولئک هم المؤمنون حقا۔ معزز سامعین حضرات، حضرت دی آواز ٹھوس کرے آجے، آواز ذرا ٹھوس کرے آجے، بالکل ٹھوس۔ جس طرح میرے فاضل بھائی حضرت مولانا عبدالغنی محمدی صاحب حفظہ اللہ تعالی فرما چکے نے، کانفرنس دا عنوان تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وسلم ہے، لیکن کچھ خطبہ اعظام نو عنوان تو ہٹ کے بھی عنوان دیتے گئے تاکہ کانفرنس اللہ دی رحمت دے نال ایک گلدستہ بن جائے، مختلف مضامین عنوانات تے سامعین نو معلومات ملے۔ میرے ذمہ جو عنوان حضرت نے لگایا سماعت فرما چکے ہو، جناب حسنین کریمین جنت دے جوانہ دے سردار دے والد گرامی جنت دیاں خواتین دی سردار سیدہ فاطمہ الزہراء دے شوہر نبی پاک علیہ السلام دے داماد جناب حضرت علی رضی اللہ تعالی عنہ دی سیرت آپ دی شان، جناب علی رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام نے جدوں اعلان نبوت فرمایا اس وقت تو 10 سال پہلے مکہ معظمہ دی اندر پیدا ہوئے۔
ایک بات بڑی معروف ہے کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ کعبۃ اللہ دی اندر پیدا ہوئے. امام حاکم نے مستدرک کے حاکم دے اندر بغیر سند دے دعویٰ کیتا ہے. تواتر سے یہ خبر ملتی ہے کہ حضرت علی کعبۃ اللہ میں پیدا ہوئے. معلوم نہیں امام صاحب نے لفظ کس وجہ تو لکھ دیتے. سند ایک بھی نہیں تے تواتر کیویں بن گیا؟ تواتر پتہ کی ہوندا ہے؟ مثلاً رفع یدین اسی کرنے ہیں نا، رکوع جاندے ہیں، رکوع تو اٹھدے ہیں، ایدیاں حدیثاں نے تواتر 15 صحابہ کرام تو رفع یدین دیاں حدیثاں مروی نے. انہوں کہندے نے ایک سند، دوجی، تیجی، چوتھی فلانے بیان کی تافل، اے ہے تواتر. میں حیران ہاں، ایک بھی سند نہیں. پتہ نہیں امام صاحب نے دعویٰ کیسے کر لیا، میں نے دی ودا دی سمجھ نہیں آئی. بہرحال حضرت علی رضی اللہ تعالی عنہ دا کعبۃ اللہ دی اندر پیدا ہونا کسے بھی شئی سند تو ثابت نہیں. اگرچہ کوئی اشتہار چھپائے جشن مولود کعبہ، اگر کوئی قوالی بنائے اور تو کی جانے شان علی دی نکمیاں اوتھے تیرا حج ہووے جتھے علی جمعیاں. قوالاں دے قوالی بنان نال، اشتہار لکھن دے نال بات تواتر نہ ثابت نہیں ہوئے گی. تواتر آئے گا دلائل نال. اللہ اکبر. ہاں مستدرک اندر باسند روایت کعبۃ اللہ دی اندر حضرت حکیم بن حزام رضی اللہ عنہ پیدا ہوئے اور مصعب بن عبداللہ نے دعویٰ کیتا ہے کہ حضرت حکیم بن حزام تو پہلا اور انہاں تو بعد آج تک کوئی کعبۃ اللہ دی اندر بچہ پیدا نہیں ہویا. اور انہاں دی اس بات دا رد ساری تاریخ پھول لو کہ تو ایک تو بھی نہیں ملے گا. یہ انہاں دا دعویٰ ہے. ایک لحاظ نال اے اجماع بھی بن جاندہ ہے. تو جناب علی رضی اللہ تعالی عنہ، والد دا نام عبدالعزا، کنیت ابو طالب، عبد مناف نام، کنیت ابو طالب، والدہ محترمہ دا نام فاطمہ بنت اسد. فاطمہ بنت اسد اور جناب ابو طالب نبی پاک علیہ السلام دی حیات طیبہ دے اندر ہی وفات پا گئے. فاطمہ بنت اسد دے بارے معروف ہے، روایت ایک پیش کیتی جاندی ہے کہ آپ نے انہاں نو لم مبارک لایا، انہاں دی قبر وچ آپ اترے تے لیٹے برکت دے واسطے. ضعیف روایات اندر ضرور الفاظ نے لیکن کسی صحیح سند دے نال نہیں. نبی حضرت علی رضی اللہ عنہ 4 بھائی 2 بہناں. بڑے بھائی نے طالب جو کفر دی حالت تے فوت ہو گئے، اس تو چھوٹے عقیل، اس تو چھوٹے جعفر، اس تو چھوٹے جناب علی رضی اللہ عنہ. 4 بھائی 2 بہناں تے جناب علی رضی اللہ عنہ انہاں دیاں 8 بیویاں ایک وقت اندر نہیں یکے بادی کرے، یعنی 8 دیاں 8 ایک وقت اندر نہیں. 8 بیویاں 19 بیٹیاں تے 14 بیٹے. یہ جناب علی دی اولاد ہوئی رضی اللہ تعالی عنہ. جناب علی رضی اللہ تعالی عنہ بچپن چی نے تے نبی پاک علیہ السلام نے جدو نبوت دا اعلان فرمایا
تے اے بچپن دی اندر ہی اللہ نے سعادت نصیب فرمائی کہ بچپن دی اندر ہی اسلام انہاں قبول فرما لیا. کتنے خوش نصیب نے کہ بچپنا بھی اسلام اندر، جوانی بھی اسلام اندر تے بڑھاپا بھی اسلام اندر. جناب علی رضی اللہ تعالی عنہ ایک بات بڑی معروف ہے، اودے چ ایک حکمت ہے جدی میں وضاحت کر لگا. حضرت علی رضی اللہ عنہ دے والد بارک معروف ہے کہ جناب ابو طالب کثیر العیال نے اور تنگ دست نے، غریب نے بہت زیادہ. حضرت عباس نے نبی پاک علیہ السلام نو مشورہ دیتا، بھتیجیا تیرا چاچا تے میرا پرا کثیر العیال ہے، قبیل دار ہے بڑا مالی طور تے کمزور ہے. ان کر ایک بچہ میں لے لینا جعفر، ایک تو لے لے اپنی کفالت اندر تاکہ تیرے چاچے دا بوجھ ونڈیا جائے. تو نبی علیہ السلام نے حضرت علی نو لے لیا. حضرت علی نبی پاک علیہ السلام دے کاری پھر پرورش پائی، ایتھے جوان ہوئے. اے روایت کسے بھی صحیح سند تو ثابت نہیں. حضرت علی اپنے والد گرامی دے کاری پلے. صحیح مسلم چاہتا ہے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے رات دا ٹائم تے بیت اللہ دے اندر مسجد الحرام دے اندر ایک بندے نو لیٹیاں دیکھیا. حضرت علی فرماندے نے جناب تسی کتھوں آئے ہو تے کی تہاڈا نام ہے؟ تے جناب ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ اے سن جنہاں نو خبر ملی بنو غفار قبیلے چونکہ اے شروع چی بتاں تو نفرت کر دے، غیر اللہ دے نام تے ذبیحہ تو نفرت کر دے. تے انہاں دے پرا انیس نے خبر دیتی کہ اے بھائی جان جی میں تسی ہو نا اس طرح دا ایک مکے اندر بھی بندہ ہے جیڑا کہندا بت کچھ بھی نہیں، قولوا لا الہ الا اللہ. ابو ذر آگے رضی اللہ عنہ تے مکہ مکرمہ دے اندر بیت اللہ مسجد الحرام دے اندر دن دے ٹائم نے تے ڈر دے کسے نو میرے پیغمبر دا ایڈریس بھی نہیں پوچھ رہے، کیونکہ مکے والے اس بندے تے بڑا ظلم کر دے نے جڑا محمد علیہ السلام دے بارے خبر لوے، رستے روک رہے نے. آپ خاموش نے تے مسجد حرام دے اندر لیٹے نے تے رات دا ٹائم حضرت علی آئے نے. حضرت علی پوچھتے نے جی کون ہو کتھوں آئے ہو؟ حضرت ابو ذر نے ساری بات سنا دیتی ہے. حضرت ابو ذر کنی دیر تو ایتھے مسجد حرام دے اندر نے. حضرت علی نو اج نظر پہ جاندی ہے. حضرت علی ان فرماندے نے آؤ میرے گھر مہمان بن کے آؤ. حضرت علی اپنے کر لے جاندے نے. آخر دوسرا دن ہویا حضرت علی نے پھر انہاں نو دیکھیا پھر اپنے کر لے جاندے نے. جدوں تیسری رات تے حضرت علی کہندے نے بزرگو مینوں اصل وجہ تے دسو، تیناں دناں تو ایتھے رکے ہو، آخر تسی کون ہو، کس مقصد دے واسطے آئے ہو؟ حضرت ابو ذر کہندے نے بیٹا میں بات تے دسنا وعدہ اللہ دے کر کر میری بات نو رات وے رکھیں گا. ہاں میں تہاڈی بات نو راج رکھاں گا. بیٹا میں سنے مکہ مکرمہ دے اندر ایک شخص نے آخر الزمان نبی ہون دا دعویٰ کیتا ہے. میں انہاں دی ملاقات واسطے آیا تے کھل کے میں کسی نو پوچھ نہیں رہا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں تانوں انہاں دے کول پہنچا دینا وا. ہن بات را توجہ فرمایا جے اے تیسرے دن حضرت علی نے تیسرے دن بات پوچھیے. آپ فرماندے نے میں ٹرنا میرے پیچھے پیچھے آ جاؤ، جتھے میں کو خطرہ محسوس کراں گا میں رستے دے کنارے تے بیٹھ جاواں گا جس طرح کو بندہ پیشاب کرنے واسطے بیٹھدا ہے، لیکن تساں میرے کول ٹھہر
خیر نانی تساں ٹردیاں جانا میں بھی پیچھو رل پواں گا اے خطرے دیاں ساریاں علامتاں پہلے دسیاں حضرت علی انہاں نو لے کے تے دار ارقم دے اندر پہنچے نے اوتھے میرے پیغمبر دی زیارت انہاں نے کیتی تے کلمہ پڑھ کے دائرہ اسلام دے اندر داخل ہوئے نے انہیں تھے جڑی میں بات کرنا چاہنا اگر حضرت علی میرے پیغمبر دے کاری پرورش پارے ساں پھر حضرت علی نو ابو ذر نو اپنے کر لے جان دی کی ضرورت ہے پھر تیو نہ پہلی رات ہی میرے پیغمبر دے کار آکے نبی پاک دی زیارت کر لینی سی روایت بازے طور تے دس رہی ہے حضرت علی نے جتنی پرورش پائی اپنے ابو دے کر پائی ہے تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا نام علی انہاں دا نام علی ہے تے انہاں دی امی نے نام انہاں دا رکھے آئے حیدر جڑا کہ صحیح بخاری مسلم اندر ہے جنگ خیبر دے موقع تے حضرت علی نے مرحب دے جواب دے اندر کہہ دیتا سی میری امی نے میرا نام حیدر رکھے ہے حیدر انہاں دا لقب بطور لقب انہاں دی امی نے جو رکھے نام سامنے آیا حیدر باپ نے نام رکھے علی امی نے نام رکھے حیدر انہاں دا لقب ابو تراب تے ابو حسن ابو حسن تے جناب امام حسن بڑے بیٹے دی وجہ تو کو نیت ہوئی ابو تراب اس واسطے کو نیت ہوئی ایک مرتبہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سیدہ فاطمہ دے نال کسے بات تو ناراض ہو کے تے مسجد دے اندر جا کے لیٹ گئے نے انہاں دی کروٹ تو کپڑا اٹھیا تے مٹی انہاں دی کروٹ تے لگ جاندی ہے میرے پیغمبر حضرت سیدہ فاطمہ دے کار آئے پتہ چلیا کہ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ فاطمہ نہ ناراض ہو کے گئے نے دیکھو جنہ لوگ جڑے لوکی اصول پسند نے جنہ لوکاں نے تیاں بسانیاں ہون وہ اے نہیں کہندے چل پتر تے ناراض ہو کے جاندہ پیا جائے چل میرے اگے لگ آپ ہی ویکھی ترلے لے کے مگر آئے گا کہ نہیں داماد دا پتہ کیتا ہے داماد دا اللہ اکبر عزت احترام مجمع زوائد دے وچ آندا ہے ایک مرتبہ حضرت علی دا تے حضرت فاطمہ دا تقرار ہو گیا آپس وچ باس مباسا حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے کہ میرے ابو میرنا بہتی محبت کر دینے حضرت علی کہندے نے نہیں میرنا زیادہ محبت کر دینے حضرت علی کہندے نے میرنا زیادہ حضرت سیدہ فاطمہ کہندیاں نے نہیں میرنا زیادہ محبت کر دینے حضرت علی کہندے نے چلو ہاں جا کے نبی پاک نو فیصلہ کروا لینے حضرت نو پوچھ لینے کہ تسی زیادہ فاطمہ نہ محبت کر دے یا میرے نال حضرت علی تے سیدہ میرے پیغمبر دی خدمت دے اندر حضرت فاطمہ چونکہ شرمیلی طبیعت دی مالک ہے اپنے ابو دے سامنے بھی گل کر دیاں شرمندیاں نے اللہ رحم کرے ارکل کے تکیاں تیاں دے چاکے ہی بڑے کھلے نے نہ باپ دے کولو کو شرم ہے نہ بھائی تو شرم ہے نہ دیورا نہ جیٹھا تو لیکن میں سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا انہاں دی سیرت تو قربان اپنے ابو دے سامنے بھی شرمندیاں نے اپنے ابو دے سامنے حضرت علی نبی پاک فرما دے نے کس طرح آئے ہو حضرت علی اشارہ کر دے نے فاطمہ دس کے میں آئے تے حضرت فاطمہ شرما کے اسنا سابیمہ کر لیا حضرت علی کہندے نے حضرت میں دس دینا میرا تینا دا باسو تقرار ہو گیا ہے سیدہ فاطمہ کہندیاں نے کہ میرے ابو میرنا بہتی محبت کر دینے زیادہ محبت کر دینے میں کہنیاں کہ نہیں میرنا زیادہ محبت کر دینے تسی دستے ہو کہ تانوں میرنا محبت زیادہ یا فاطمہ دے نال میں سونے پیغمبر اسلام تو قربان جاواں میرے پیغمبر نے فرمایا سی مینوں جڑیاں اللہ نے نعمتاں دتیاں نے انہاں وچوں اے کہ مینوں اللہ نے جامع کلمات دیتے نے
لفظ میرے تھوڑے ہوندے نے تے انہاں دے اندر مانے زیادہ ہوندے نے میرے پیغمبر نے دو جملے بولے نے تے نبی پاک نے کوزے نو دریاوے بند کر دیتا ہے سونے پیغمبر اسلام فرماندے نے اے پیارے علی تے پیاری بیٹی سنو اے پیارے علی محبت فاطمہ نال زیادہ ہے عزت تیری زیادہ ہے عشیرت علی رضی اللہ عنہ سن رہے ہو تے دے چو سبق بھی لے آجے سبق اور سبق ہی ملیا نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے آپ فرماندے نے علی محبت فاطمہ نال بہتی ہے کیونکہ فاطمہ بیٹی ہے تے اولاد نال فطری طور تے محبت بندے دی زیادہ ہوندی ہے لیکن تیری عزت زیادہ ہے لوگو اپنیاں جوائیاں دی عزت کریا کرو جوائیاں دی عزت کریا کرو اپنے داماداں دی عزت تیاں دی وڈا تو کریا کرو ہن تی جوائی کار آگے نے میرے پیغمبر دی سنت دے مطابق ہن بات تے غور کرے آجے داماد نو چنگا بسترہ وچھا کے دے دیتا ہے لو جی آؤ لیٹو تے بیٹھو بیٹھ تے بیٹھو منجی تے بیٹھو کرسی تے بیٹھو تے تی آندے آئی اپنی امی نا برتن پھڑ کے تے دھون لگ پئی تی آندیاں کم لگ گئی ہے محبت پھر بھی تی نال بہتی عزت دماد دی بہتی محبت بیٹی دی بہتی جتھے بیٹیاں دے دے یہ انہاں دی عزت کریا کرو نہ دا احترام کریا کرو نہ دا احترام کریا کرو تے جوائیاں نمی چاہیدہ کہ اپنے سوریاں دی عزت کرنا میرے پیغمبر نے فرمایا سی کہ ان قریب اللہ تواڈے ہتھوں مصر فتح کروائے گا مصر والیاں لوکاں دی عزت کریا جے کیونکہ میرا سسرالی علاقہ ہے کو گل سمجھ آ رہی ہے کہ نہیں جوائیاں نے بھی چاہیے وہ بھی یہ نہ کہنے اوے میں ایک پیر مارا انہاں ساریاں دے مشل لگ جانے نا تیری مہربانی ایڈے پیر نہ ماریا کرے نہ پیروں نے اتھے ہی رہن دے تیری عزت کرن دے نے تینوں تی دیتی ہے وگرنہ تو ایڈا پولا کوئی پلوان نہیں کہ تو انہاں تو قابو نہیں آ رہا جے تینو اللہ نے عزت دیتی ہے انہاں بیٹی دیتی ہے تینو دماد ہون دینا تے تیرا احترام تے عزت کر دینے سیانے لوکی دنا لوکی اپنی عزت نو خراب نہیں کریا کر دے انہاں تو عزت کروا انہاں تو عزت کروا اور سوریاں دی تو بھی عزت احترام کر میرے پیغمبر دی سنت مطابق ہن جیڑی میں بات کرنا چاہنا ہاں حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دستیاں نے ابو جی حضرت علی ناراض ہو کے تے کرو چلے گئے نے میرے پیغمبر فرماندے نے علی دا ٹکانا کیڑا ہونا مسجد ہی ہونی ہے چلو مسجد وے تلاش کریے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ مسجد وچ گئے جناب علی رضی اللہ تعالی عنہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مسجد دے اندر لیٹے نے تے کروڑ تو کپڑا تھوڑا جا ہٹ گیا ہے اوتھے مٹی لگی ہے میرے پیغمبر فرماندے نے کم ابا تورا ہونے تھے مانا کئیاں نے غلط کر لیا ہونا کیا نبی پاک نے حضرت علی نو کیا سی ابو تراب وہ مٹی دیا پیووا لہذا مٹی علی دی مٹی ساری علی دی زمین ساری علی دی لہذا ساری زمین دا وارث علی کیسا مانا کٹ لیا حالا ایتھے دا مانا ابو تراب دا مانا ابو دا مانا تھے باپ نہیں دوبارہ ہاں میں لگا عرض کر ابو زو دے معنی بھی استعمال ہوندہ ہے زو دے معنی بھی اللہ اکبر اللہ انہوں شاز قانون کہہ لو یا شمائی قانون کہہ لو عرب دے اندر ایسیاں ایک نہیں کئی مثالہ نے
ابو زو دے معنیاں چ استعمال ہوندا ہے، ابو زو دے معنیاں دے اندر بھی ابو دا معنی باپ بھی ہے تے ابو زو دے معنیاں دے اندر بھی ہے، جویں کیا جاندا ہے زو مالن مال والا، ابو تراب مٹی والا، کیونکہ مٹی لگی سی مٹی والا۔ ابو ہریرہ یہ تو نہیں کہ بلیاں دا پیو، اور کئی نکمے جان بجھ کے ترجمہ کر دیں، اور ویکھو جی ابو ہریرہ بلیاں دا پیو، بلوگڑیاں دا پیو، اور نلیکاں کچھ پڑھ لے تینوں پتہ لگے، تے پھر حضرت ابو ہریرہ دی پھر تحقیر کر دینے لفظ بار بار بول اشارے کے نائے نال بات عرض کر رہے ہیں حضرت ابو ہریرہ کی مطلب ہے بلونگڑے والا۔ حضرت ابو ہریرہ بکریاں چار دے سن تے بلونگڑا رکھیا سی ادنا بڑا پیار کریا کر دے، چونکہ عرب لوکی جڑا بھی کسی دا نام رکھ دے نے او دی کوئی نہ کوئی وجہ تسمیہ ہویا کر دیئے۔ ہن بات را توجہ فرماندے نہ آجے، میرے پیغمبر فرماندے نے کم ابا چونکہ ابا میں پڑھے ہے نسبی حالت دی وجہ تو فرمایا او مٹی والے کھڑا ہو جا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کو انہاں دے بارے راوی بیان کردہ، حضرت علی نو جدوں کو بندہ کہندا سی یا علی، حضرت علی انہاں خوش نشر ہوندے، جدوں کو بندہ کہندا سی یا ابا تراب، حضرت علی بڑے خوش ہوندے سن۔ تو مینوں اس نام نال پکارے ہے جڑا نبی پاک نے میرا نام محبت نہ رکھے ہے، ابو تراب۔ حضرت علی نو نبی پاک نال اینی محبت ہے کہ میرے پیارے پیغمبر نے بڑے لاڑ دے نال بڑی محبت دے نال جدوں اپنی زبان تو کیا ابا تراب، حضرت علی کہندے نے لوگو مینوں سونے نبی نال اینا پیار اینی عقیدت ہے، میرا جی چاہندا ہے مینوں اس نام دا پکارو جو نبی پاک نے لاڑ نال میرا نام رکھے ہے، ابا تراب، ابو تراب۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میں عرض کر رہا ہوں، انہاں دی کونیت ابو تراب تے ابو حسن۔ ہن بات را توجہ فرما دے ڈایا جے، حضرت علی دا میں تعارف تواڈے سامنے پیش کر دیتا ہے، انہاں دا تعارف تواڈے سامنے میں پیش کیتا ہے۔ ہن میں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی ذرا سیرت اس تو اگے بھی میں شروع کر دیواں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے والد گرامی جنہ دی کونیت ابو طالب، بڑا بیٹا جڑا حضرت علی دا بڑا پائی طالب ہے، اے دے وال انہاں نے نسبت کر کے کونیت رکھی ہے ابو طالب، طالب دا باپ۔ ابو طالب میرے پیغمبر نہ بڑی محبت کریا کر دینے، صرف رشتے دی بنیاد تے کریا کر دینے، خون دی بنیاد تے کریا کر دینے، دین دی بنیاد تے نہیں، کلمے دی بنیاد تے نہیں۔ جدو انہاں دا آخری ویلا آ گیا تے میرے پیغمبر نو خبر ملی ہے کہ چچے دی اس ویلے طبیعت بڑی ناساز ہے، خبر جڑی ہے پھیلی، ابو جہل تے عبداللہ بن امیہ بھی قریب آ کے بہ گئے نے، میرے پیغمبر بھی آئے نے، لیکن انہاں دونوں نے میرے پیغمبر نو ابو طالب دے قریب نہیں بیٹھن دیتا، بلکہ میرے پیغمبر تھوڑا جا پیچھے ہٹ کے بیٹھ کے پیچھے۔ اللہ اکبر، ماشاءاللہ ماشاءاللہ۔ ماشاءاللہ فضیلت الشیخ حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ تشریف لے آئے نے۔ لو میں کوشش کراں گا جرا شارٹ گل کراں، لو بات را توجہ فرمایا جے، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم چچے نو دعوت دیندے نے، فرماندے نے یا ام قل لا الہ الا اللہ
چاچا جی یہ کہہ دیو کہ اللہ تو علاوہ کوئی الہ نہیں، انی احاجہ لکا عند اللہ بہا۔ چاچا جی یہ کلمہ کہہ دیو قیامت دے دن میں انہوں دلیل بنا کے توڑی اللہ دے اگے سفارش کراں گا۔ چاچا جی یہ کلمہ کہہ دیو، لیکن ابو جہل تے عبداللہ بن امیہ بار بار کہندے نے کیا تو اپنے باپ دادے دے دین نو مرن لگیاں فوتوں لگیاں چھوڑ دے میں گا؟ صحیح بخاری دے اندر موجود ہے، صحیح بخاری دے اندر کہ سردار عبدالمطلب سردار ابو طالب دی جس ویلے وفات ہوئی آخر ما کلمہم علی ملت عبد المطلب فَأَبَى أَن يَقُولَ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ کہ انہوں نے آخر تے کہہ دیتا میں اپنے آبا و اجداد دے دین تے تے لا الہ الا اللہ کہن تو انکار کر دیتا ہے۔ کئیاں لوکاں نے بڑی بڑی کتاباں بھی لکھیاں نے، ناکام کوشش کیتی ہے سردار ابو طالب نو ایماندار خون دی، لیکن صحیح روایات دے اندر صحیح بخاری ہے، صحیح بخاری تے اور بھی کتب دے اندر اے وے انہوں نے آخر تے کلمہ طیبہ دا انکار کر دیتا ہے۔ ایمان تو بغیر دنیا تو چلے گئے نے، ایمان تو بغیر دنیا تو چلے گئے نے، دنیا تو ریلت فرمائی ہے۔ ان حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بچپن دے اندر ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اکثر خدمت دے اندر رہا کر دینے۔ ایک دن دوپہر دا ٹائم ہے، چونکہ عرب دے اندر دوپہر ویلے انی شدت دی گرمی پیندی آمد و رفت بند، عرب دے بالخصوص مکہ مدینے دی بنسبت آج بھی گرمی بڑی، لیکن آج کل چونکہ ایسیاں دا ماحول ہے باہر گڈی وچ ایسی اے دے باوجود بھی آج کل بھی دوپہر وقت آمد و رفت کٹ جاندی ہے۔ آج کل بھی اس وقت تے نہ کوئی ایسی نہ کوئی پانی والے پنکھے نہ اور کوئی ٹھنڈک دا ماحول، بڑی شدت دی گرمی ہے۔ رات نو تے پھر بھی کئی لوگ چل دے پھر دے سن، لیکن دوپہر دے ٹائم لوکاں دی آمد و رفت بند ہو جاندی ہے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو نال لے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو نال لے تے میرے پیغمبر بیت اللہ دے کول گئے۔ میرے پیغمبر نے حضرت علی نو اپنے کندیاں تے اٹھایا، فرمایا اے بیت اللہ دے اوپر جننے بت نے سارے آنو تھلے چھڑ دے۔ حضرت علی فرماندے نے میں نبی پاک دے کندیاں تے چڑھ کے توجہ کریا۔ لو روایت مسند احمد دیئے، نعیم بن حکیم دا راوی ہے، یہ دیتے کئی محدثین نے کلام کیتی ہے، میں نو تھوڑی جی گنجائش لبی ہے اس روایت نو حسن درجے دی، لو میں نو ضعیف نو حسن کیا، جبکہ دو چار محققین نے نو ضعیف بھی کیا ہے، کچھ نے صحیح بھی کیا ہے۔ اللہ اکبر، شیر آیا، شیر آیا، شیر آیا، ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ ہاں جی ذرا توجہ، ہن جویں جویں حضرت خطبہ تشریف لے آ رہے نے تے محمدی صاحب دا ہن اشارہ ہے یہ کہ ہولی میں کلوز کردا جاں، لو میں انشاءاللہ کلوز ہی کر لگا۔ اللہ اکبر، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بازرہ توجہ فرما دینا آجے، حضرت سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دا پروانہ کہندہ جدوں میں اتو بتانو نیچے چھٹیا، بت اس طرح ٹوٹ دینے جویں کو کچ دا برتن ٹوٹ رہے آئے، چھت تو لیکن جڑی فتح مکہ دی روایت ہے نا، فتح مکہ دے موقع تے نبی پاک نے حضرت علی نو کندے آتے چکے آتے بیت اللہ دے وچوں بت لائے، اور روایت کتے بھی نہیں۔ یہ بچپن دی ہے، حضرت علی وہ تو بچپنا سی، جوانی اجے نہیں شر مکمل چڑھے،
ادوں دی بات مسند احمد روایت گزارے علی تام بیان کر دیتی ہے. لو ذرا بات توجہ فرما دے رہا جے بات توجہ. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ہن جوانی پہ چڑھ دے نے. ادھر مکہ مکرمہ دے اندر مکہ مکرمہ دے اندر تبلیغ جاری ہے. ایک ویلا آیا کہ میرے پیغمبر نو ہجرت دا حکم ہو گیا. سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح بخاری دے اندر موجود ہے. اماں جی عائشہ فرماندیاں نے چمک دی دوپہر نو میرے پیغمبر ساڈے کر تشریف لے آئے نے. میرے ابو نو آ کے ملے نے تے مشورہ کیتا. میں تے میری بہن اسماء بنت ابی بکر نے دعاں دا توشہ دان تیار کر دیتا ہے. تے اسے ویلے میرے پیغمبر تے ابو بکر چلے نے غار ثور دے اندر چلے گئے نے. صحیح بخاری دستی ہے کہ ہجرت جڑی ہے چمک دی دوپہر نو ہوئی ہے. جڑیاں روایتاں چاہندا ہے کہ نبی پاک علیہ السلام رات دے ٹائم نکلے. حضرت علی نو بستر تے سوایا امانتاں دا رکھا اور رات نو نکلے. کافراں تے مٹی چھٹی کافر بہوش ہو گئے. سورت یاسین دیاں تاں پڑھدے نکلے. کسے بھی صحیح سند تو ثابت نہیں. روایتاں ضرور نے لیکن سند دے لحاظ نہ ضعیف نے. بخاری شریف دے خلاف نے. صحیح بخاری دے وچ آندا ہے این دوپہر چمک دی دوپہر نو میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ کو انہاں نے ہجرت کیتی ہے. مکہ مکرمہ تو نکلے نے. جدوں آخر مدینہ پاک دے وچ آئے نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بھی آئے اور صحابہ بھی آئے نے. جنگ بدر ہو جاندی ہے. جنگ بدر دے اندر حضرت علی نے بڑے جوہر دکھائے نے بہادری دے کہ حضرت جدوں دعوت مبارزت دیتی ہے جنگ تو پہلے حضرت امیر حمزہ نے شیبہ نو قتل کر دیتا. حضرت علی نے عتبہ نو قتل کر دیتا. ابو عبیدہ بن جراح رضی اللہ عنہ انہاں دے ذمے آیا سی ولید بن عتبہ. انہاں دی جنگ برابر دیے. پھر حضرت امیر حمزہ اپنے مقتول تو فارغ ہو کے انہوں قتل کر کے آکے علی دا ہاتھ بٹایا. انہوں ولید نو قتل کر دیتا ہے. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے انہیں بہادری دے جوہر دکھائے نے. میرے پیغمبر انہاں تے انہیں خوش ہوئے نے. ایک اونٹنی انہاں نو مال غنیمت دے وچوں ملی ہے. ایک اونٹنی حضرت علی دے کارنامے بہادری دے ویکھ کے نبی پاک نے اللہ دی وحی نال مال خمس وچوں انہاں نو انعام عطا کر دیتی ہے. ایک اونٹنی مال غنیمت چوں دوسری نبی پاک نے انعام دیتا حضرت علی نو. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا نکاح حضرت سیدہ فاطمہ دے نال ہویا ہے. سنن نسائی وچ آندا ہے حضرت ابو بکر صدیق نے پہلے حضرت فاطمہ دا رشتہ منگیا. میرے پیغمبر فرماندے نے فاطمہ چھوٹی ہے. حضرت عمر نے منگیا. میرے پیغمبر فرماندے نے فاطمہ چھوٹی عمر دی ہے. حضرت علی نو حضرت سعد بن عبادہ تے دیگر انصار نے کلیا جاؤ جا کے تسی نبی پاک تو رشتہ منگو. حضرت علی نبی پاک کو لاب ڈائریکٹ آئے. سلام عرض کر کے تے بیٹھ کے خاموش. علی کے میں کدھر آئے. حضرت جی میں نو انصار نے کلیا. اے کادے واسطے کلیا؟ چپ شرمندگی نہ شرمیلے نے چپ. نبی پاک فرماندے نے علی کیا تو رشتہ منگن آیا؟ جی آقا. میرے پیغمبر فرماندے نے اہلم و سہلن مرحبا. میرے پیغمبر نے انہاں دی دعوت قبول کر لئی. حضرت علی واپس جاندے نے. انصار نے ساری بات پوچھی ہے. حضرت علی نے ساری گل کہہ دی تھی. انصار کہنے لگے بس بات بن گئی. آخر ایک وقت آیا نکاح ہویا. جس ویلے نکاح ہویا حضرت علی ہن چاندے نے میں رخصتی کراں ولیمے دا بندوبست کراں. وہ جڑیاں دو اونٹنیاں نے انہاں تے انتظام کر لیا. بنو کینکاں دے سنیاریاں دے نال ریڑتاں کیتاں جڑا تسی پٹھیاں تھلے اذکر کاں جلاندے ہو. او کہاں میں تانوں لے آ کے دینا جنگل چوں کٹ کٹ کے کی ریڑتے لو گے؟ اے ریڑتے ایک بندہ نال لے لیا رسیاں لے لیاں جڑا گھاس نو کٹن والا آلہ لے لیا. ہن اونٹنیاں لین
دن چلے اگے ویکھیا امیر حمزہ شراب پیتی سی، اس ویلے جے شراب دی حرمت نازل نہیں ہوئی، شراب دے نشے دے اندر انہوں نے اونٹڑیاں نو قتل کر دیتا ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے سارے منصوبے وچے دے وچے رہ گئے، انہی پاری پریشانی آ جاندی ہے۔ نبی پاک کو لائے نے تے آپ دینا دے اکھاں دے اندر آنسو نے، آخر حضرت علی دا کچھ ویلا گزریا، حضرت سعد بن عبادہ دی مجلس لگی ہوئی ہے تے کہندے نے پیارے علی اے جناب کی آرڈر ہے، اے تسی رخصتی کیوں نہیں کر رہے، نکاح تے ہو گیا ہے۔ کہندے نے یار ولیمہ ضروری ہے، ولیمے دا میرے کو بندوبست نہیں، غربت ہے۔ تے سعد بن عبادہ کہنے لگے مینڈا میں دے دیاں گا۔ وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى، نیکی تے پلائی دے کماں وے تاون کرو، نکاح نیکی ہے، کسی دی شادی آوے تے تاون کریا کرو، لیکن نیوندرا نہیں۔ اور منیا میں تیرے منڈے دے ویاہ تے ادھار دیتا اور تُوں 500 دے کے دینا، پورے کر، نیوندرا نہیں، بلکہ پورے نہیں ہوتے ہوندے نے وعدہ کر، پورے نیوندرا نہیں۔ تعاون وتعاونوا علی البر والتقوی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا تامن ہویا، مینڈا مل گیا ہے۔ تجھے انصار کہندے نے روٹیاں سی پکا دیاں گے جوں دے آٹے دیاں، ہن ولیمے دا بندوبست ہو گیا۔ حضرت علی نبی پاک دی خدمت دے اندر رخصتی دی جا کے درخواست کر دینے، میرے پیغمبر فرماندے نے علی حق مہر واسطے کوئی چیز ہے ہی؟ حضور کچھ نہیں۔ نبی پاک فرماندے نے تیری حتمیاں سرا کتھے وے، حتمیاں سرا حضرت جی ہوتے ہیں وے، میرے پیغمبر فرماندے نے او حتمیاں سرا فاطمہ نو حق مہر دے اندر دے دے۔ حضرت علی نے ابو داؤد دے وچ آندا ہے حضرت سیدہ فاطمہ نو حق مہر دے اندر حتمیاں سرا دے دیتی ہے۔ پھر میرے پیغمبر نے سیدہ فاطمہ نو 5 چیزاں ضرورت دیاں بطور جہیز دیتیاں نے۔ جہیز دے تیاری مانے دا تیاری، رخصتی بیٹی نو رخصت کر دیاں، تیاری کریے جڑیاں چیزاں دئیے انہوں جہیز کیا جاندہ ہے ساڑھی بولی چ۔ نبی پاک علیہ السلام نے اپنی بیٹی نو جہیز دیتا ہے، جہیز ابن ماجہ مسند احمد روایت حسن درجے دی۔ ٹی وی تے کئی کہندے نے جہیز ایک لعنت ہے، اور نبی پاک دی سنت نو لعنت کہن دے ہو؟ جہیز سنت لعنت نہیں۔ ہاں لڑکے والا مطالبہ نہ کرے، جی میں کئی ہوندیاں نے دن ترن، چلو موٹر سائیکل تو ساں دینا ہی دینا ہے، ویسے کو کار دا بھی موڈ ہے تاکہ گیٹ وڈا لو آ لئیے۔ اب پھاپا کئی ہوندیاں نے جی بانے بانے، وہ آندھنے ساں موٹر سائیکل ہی دینا ہے یا کو کار دیاں کہن رہی۔ ویسے فرج دے تو ساں دینی دینی ہوئی 10 چھڑے آجے کڈی کو دینی ہے تاکہ میں دی پھٹی بنوارا چونکی، مریں جنہیں 50,000 دی فرج دینی ہو 250 دی پھٹی مر چل لیں، صرف بہانا طریقہ اگلے تے بوجھ پان، اے غلط ہے۔ خوشی نال ماں باپ تیاں نو جو دے وے جہیز لعنت نہیں سنت ہے۔ اللہ اکبر اللہ اکبر۔ ہاں جہیز انہوں حرام کیوں قرار دیتا گیا، کیوں کتھوں پر ایکھا پیا؟ ایک روایت من گھڑت پیش کر کے نبی دی سنت نو کئیاں نے لعنت دا نام دے دیتا۔ او کی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اپنی سرہ لے کے بازار وے جاندے نے، حضرت عثمان نو انہاں نے سرہ ویچیے 480 درہماں دی، لو جی انہاں 480 درہماں دی خوشبو خریدی تے او دا جہیز خریدیا گیا، لہذا جہیز جڑا منڈے دے پلے وے لڑکی والو نہیں، یہ تے روایت کتے ہے ہی نہیں، کہتے بالکل من کڑھت ہے۔ اور ندوے آلیاں سیر صحابہ ویچ لکھی وہ بھی اتھے زرہ دی گال نہیں کوڑے بھی ہے، وہ بھی من کڑھت ہے۔ ہاں شیعہ دیاں 2 کتاباں چاہے روایت ہے، وگرنہ صحیح سنت روایت ہی نہیں کہ حضرت علی نے سرہ ویچی۔ سن نبی داؤد پڑھو، سن نسائی پڑھو، ویچی نہیں، سیدہ فاطمہ نو بطور حق مہر دیتی۔ من کڑت روایت نے شریعت دی ہور بنا کے پیش کر دیتا۔ صحیح روایت ہے وہ جہیز میرے نبی دی سنت ہے۔
اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سونے پیغمبر نے اپنی طرفوں حضرت فاطمہ نو کڑا دیتا، مسکیدہ دیتا، چکی دیتی ہے، چادر دیتی ہے۔ میرے پیغمبر نے اے ضرورت دیاں چیزاں دیتیاں نے، ضرورت دیاں تے حضرت زینب نو حضرت خدیجہ نے بطور جہیز انہاں نو قیمتی ہار دیتا۔ او ہار جیڑا جنگ بدر دے موقع تے بطور فدیہ دیتا گیا۔ آج سیرت اینی یاد کر لو، چونکہ علماء خطبہ بڑے بڑے شیر تے بڑے بڑے عالم، میں تک طالب علم ہاں، جیسا کہ شیر ربانی مولانا محمد حنیف ربانی صاحب، حضرت علامہ سید طیب الرحمن زیدی صاحب حافظہ اللہ، مولانا محمد عثمان شاکر صاحب اور علماء کرام، مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب، میں دسیاں نے وہی تو دسیاں نے بھائی جان، میں کیا کڑا دسیاں کیوں بھی دسیاں نے کہ نہیں۔ اور شاکر صاحب ایسے کتے مراقبے چ گئے سن، چلو جی، کڑا چکی دو مشکیدے تے گدا، چھویں بھی بعد دفعہ ہوندی ہے، بعد میں وہ کڑا ایک گنے ہے تے چھویں چادر ہے، اے اپنا پنجویں چادر، بعد نے کیا دو کڑے تے چھویں چادر، چلو چھ نہیں تے پانچ تے وٹ تے بہی آنے نا یار اگے بھی دسیا دسیا بھائی دسیا، اے مسند احمد دی روایت اور سنن ابن ماجہ دی روایت ہے۔ اے شاکر صاحب تکڑے بندے نا تے شغل لاندے رہندے نے، اللہ انہاں دی محبت قبول فرمائے۔ اللہ تعالیٰ مولانا عبدالغنی محمدی صاحب دی اے عظیم الشان سالانہ کانفرنس ختم نبوت دے عنوان تے سیرت تاجدار ختم نبوت کانفرنس، اللہ اسی طرح ہر سال انہاں توفیق دے کراندے رہن، منتظمین معاونین، اللہ انہاں توفیق دے نہ دے کندے نہ کندہ جوڑ کے اس کانفرنس نو ہر سال چلاندے رہن۔ اللہ میرا توڑا حامی و ناصر ہوئے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔